نا تسیں انج کرو، تہانوں نا میرے طرح والاں دی کمی اے، نائیاں دا کم شروع کرو تسیں۔ بے فکر ہوئیو۔ مہربانی۔ توں کھلو ایتھے، 1 منٹ کھلو۔ او گل ای یار تیرے کرن، باہر تھوڑا توں لائی اوہناں نے یار گل کرن والی۔ آہندا میں ایتھے، اماں نے وی ایتھے دسیا، ابے وی ایتھے دسیا۔ سنیں ہن۔ او ایہناں کول کرایہ کی لینا، اپنے بندے نیں۔ 10-10 ہزار روپیہ لئی دا ایہناں کول بھا جی، 15-15 ہزار، 16-16 ہزار باہر چلدا۔ ایہہ اپنے نیں، ایہناں نوں آکھیا چلو کوئی گل نہیں۔ السلام علیکم۔ کی حال اے؟ ٹھیک او؟ میں آؤنا۔ ایہہ آٹا لینا منگن والا میں۔ کی حال اے؟ چلو بہتر، بہتر۔ السلام علیکم جی۔ بھائی ہوریں ستے نیں؟ ہاں؟ بیٹا تہاڈا؟ ہیلو۔ او بھائی۔ ہیلو۔ او تاں اٹھیو، کی ہویا؟ ہیلو۔ او تاں تے اٹھ، بھنگ پی کے ستا۔ ہاں جی۔ کی حال اے؟ شکر اے، توں سنا کیویں؟ اللہ دی رحمت، شکر۔ یار میں پتہ کرن لگا، میں کہیا دو دو چکیاں رکھیاں تسیں آٹے دیاں۔ ہاں؟ ساڈی ایہہ اک ای اے یار۔ نہیں، آہ تن تے تسیں لائیاں نیں۔ اوئے آٹے والی اک اے یار، اک مرچاں والی اے، کوئی ہور بھرا کی کم کی اے؟ اک مونجی والی اے۔ مولی والی اے، پراٹھے نیں مولی والی۔ مونجی والی، مونجی والی میں پچھن۔ آہو، اک چول چھڈن والی۔ ہاں، چول چھڈن والی۔ مولیاں والی کیہڑی اے؟ تے او ہوش تے کر لے، بس کر لئی۔ ہوش بھراوا، توں میرے کول ٹرک چلوانا، توں اپنا کم دس۔ ہاں؟ کی گل کی اے؟ کچھ نہیں، میں پچھن ڈیا کہ کم شم دی سناؤ، ٹھیک اے؟ ہاں، کم تے اللہ دا بڑا شکر اے، ہن ای گھڑی کو ہویا کہ میں مکا کے کم تے لمے ای پیا۔ اچھا۔ ہاں۔ کی کرنا، کوئی آٹا پیہانا ای؟ نہیں نہیں، میں صلاح سی کہ یار ایتھے کوئی کم شم ویکھیے کوئی۔ نہیں، کم ماشاءاللہ سارا ٹھیک اے، ویکھ لے جتھے مرضی اے۔ ہن تے آہ کنا ای سامان ٹر گیا، توں آیا ای لیٹ بھراوا۔ تے نکا تے آہ چکی والا تہاڈا ناں اے؟ جی، نکا چکی والا جی اے جی۔ تہاڈا ناں ای اے نا؟ ہاں جی، ہاں جی۔ ہاں، بڑا ناں سنیا جی تہاڈا تے۔ اسیں تے کتے لکھائے نہیں، توں کتھوں سنیا؟ ایہہ مینوں بندیاں نے دسیا، میں کہیا یار ایتھے آٹے والی چکی کتھے؟ اچھا، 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 نہیں، ایہہ مشہور اے، ایہہ دکان تے میں ہونا یا آبا ای ہوندے نیں۔ یار تسیں ای ہونا، ہور کیہڑے اگوں بندے رکھے نیں، کیہڑا کوئی اوتھے سنیاریاں دی دکان۔ او یار، سنیاریاں نوں اسیں کی سمجھنے آں؟ ساڈا اللہ دا شکر اپنا کم بڑا۔ ویسے تسیں کون او، کتھوں آئے او؟ او میں بس اوہ کم شم دا ای کوئی حساب لان ڈیا۔ کم یار، شم؟ کم تے تہاڈا واہوا چلدا پیا۔ کم نا تسیں انج کرو، تہانوں نا میرے طرح والاں دی کمی اے، نائیاں دا کم شروع کرو تسیں۔ نائیاں دا کم میں لوکاں دے لاہ کے اپنے سر تے لانے نیں؟ نائیاں دا کیوں کراں شروع؟ بھائی، میری گل سن، کوئی ویکھ تے سہی، شرٹ تے وی دوانا لایا توں، ماشاءاللہ، سر تے وی چکیا ایدھر۔ ٹھنڈا ٹھنڈا ہوندا نا، اس لئی ذرا گرمیاں دے وچ۔ ایہہ تے ٹھنڈا اے جیہڑا اتلا، ایہہ وی بھن کے ویکھاں۔ ایہہ وی ٹھنڈا ای اے۔ بہت ٹھنڈا بھائی۔ ہاں، تہاڈا وی ادھا کو ہو گیا، ادھا بن جانا اگلے سال۔ بھائی، آیا کدھر ایں؟ کوئی کم دس۔ میں کم دا ای پتہ کرن آیا ہاں، میں کہیا چلو کوئی کم شم تے ویکھیے نا۔ ایہہ کم ویکھنا چاہیدا یار۔ ایہدے چ کی جے؟ ہیں؟ آٹا ای اے، ہور اسیں برود رکھیا؟ آہ سارا آٹا ای اے وی ویکھ، آٹا اے، ایہہ کاٹ کڈھی دی اے نا۔ اچھا، اچھا۔ ہاں۔ کاٹ من کڈھ کے پچھے 2 کلو۔ تے ویسے کی پیہائی لیندے او؟ 240 روپے لئی دی اے یار، من دی پیہائی۔ اچھا، تے وچ پکھی پائی، ایہہ وی پیہن لگے او؟ او یار، ایہہ نہیں، ایہہ پیہن نہیں لگا، میں تاں اونج ویکھنا کہ چل یار۔ لائٹ بند ہو جاندی؟ لائٹ وی بند ہو ای جاندی، لائٹ دا کی اے؟ نہیں، جدوں لائٹ بند ہوندی اے، آہو۔ تسیں تے لگدا خورے کدوں دیاں مشیناں چلائیاں۔ اوئے اللہ دا ناں من یار، تینوں دسنے آں، 5-10 منٹ نہیں ہوئے ہلے مینوں ایہہ مشیناں بند کر کے، گاہک ٹورے نیں تے بعد صفائی کر کے لمے پیا۔ لمے کیوں پے گئے او فیر؟ تھک گئے او؟ او اللہ دیا بندیا، نماز پڑھ کے کھول لئی دی اے۔ اچھا، اچھا۔ ابا جی چکی کھول لیندے نیں نماز پڑھ کے۔ سبایا ابا جی نیں تہاڈے؟ ہاں جی، ایہہ میرے ابا جی۔ بزرگ آدمی، اوہناں نوں آرام کرن دے ہن گھر۔ آرام کرن ڈئے نیں، میں اوہناں نوں کدوں ہل چکایا؟ چلو، میں تاں پچھیا ای اے، میں کیہڑا کوئی پچھنا کوئی گناہ نئیں، باقی پچھ صحیح گلاں۔ ابا جی، تہانوں کہیا سی اوہ بیلٹ وی نویں لے آیو تے تسیں اوہ لے کے ای نئیں آئے۔ اچھا۔ چلو کوئی نئیں، خیر۔ نئیں تے ویر، ہن توں کوئی آٹا پہیانا اے یا کوئی کاروبار دا کی، مینوں کوئی گل کھل کے نئیں دس رہیا۔ ایہہ کم ٹھیک اے؟ اللہ دا بڑا کرم اے۔ پرافٹ پروفٹ ٹھیک ہو جاندی؟ چنگی بھلی اے، مکان اپنا ابا جی نے بنایا اے، دکان وی پچھے وی۔ ساری زندگی چ مکان ای بنایا، دنیا چن تے پہنچ گئی، تہانوں پتا نئیں کی ہویا، ایتھے ای تسیں ہالی کھجل ہون ڈئے۔ اوہ ساڈی ڈیوٹی رب نے لائی اے آٹا ونڈن دی، بھراوا۔ آٹا ونڈن دی، ایڈے تسیں سخی۔ ہاں۔ اوہ بورڈ اجے تک لگا نئیں تہاڈے کولوں۔ او یار، ایہہ کم دا حصہ بھراوا، ویسے۔ کم دا کیہڑا حصہ؟ جو مرضی۔ کی ہو گیا ایہہ؟ او بھاجی چھڈو، یار، پیو کی ہو گیا؟ دانے پہیان، تسیں کی کردے؟ او یار، ساڈا گھر، یار۔ او بھائی، ساڈے تاں سارے ہوندے پئے دانے۔ ایس طرح دی گل ہوندی، توں راہ چ پھڑ لینا دانے۔ ایہہ نہ کر میرا یار، ایہہ نہ کر۔ دانے توں راہ چ پھڑ لینے۔ راہ چ دانے کیوں کاروبار ہوندے، راہ چ دانے پھڑی اوہنے۔ ایہہ اپنے اپنے کم دا حساب اے، تسیں وی اپنے کم دا ایہہ کی حساب ہویا اے؟ ایتھے حساب نال نہ چلیا تیرا۔ کی اے؟ ساڈی دکان اگے آیا نا، اودھروں جدوں گاہک، نئیں، گاہک جدوں اودھروں آندا اے، اسیں تہاڈے کرنے آں انج۔ چھڈ دے یار، توں چنگا بندہ یار۔ راہ چ دانے پھڑ لینے۔ ویکھیا جی ابا جی ایہناں دے کم۔ چنگا بندہ۔ چاہیدا کدوں باؤ؟ کل شام نوں۔ توں ہنے ای لے جا بھاویں۔ ہنے کیوں لائیے یار، ساڈا کم ای ایویں، توں وچ بولنے۔ اگے اوہنے دماغ خراب کرتا میرا۔ کی پہیائی لیندے او؟ اوہنے شیخ نے؟ آہ سامنے آیا وے تے سہی، چکی پا۔ قبہ شیخ جیہڑا۔ ہاں، قبہ شیخ۔ میں تے صرف ابا جی دی وجہ توں چپ آں، کیونکہ ابا جی وی چپ نیں۔ نئیں، ایہہ جدوں گاہک آؤندا کوئی انج ای تہاڈی نس بھج ہوندی؟ اوئے کم دے وچ بھراوا بھج نس کرنی پیندی اے۔ نئیں تے ابا تیرا اشارہ کردا۔ کون؟ ہاں۔ ابا میرا ریفری، اوہ کیوں اشارہ کردا؟ میں آپ ویکھ لینا گاہک۔ اچھا۔ آہو۔ کم اودھر وی ٹھیک ای لگدا مینوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کی حال اے؟ ٹھیک ہو؟ خیر نیں؟ شکر مالک دا۔ BSA ٹھیک اے؟ اللہ دا بڑا کرم۔ مقابلہ بڑا سخت اے جناب۔ آ جا، آ جا۔ ایتھے راہ چ توڑے چک لیندے نیں۔ اورے تے آؤ۔ مقابلہ بڑا سخت اے جناب، بار بار باہروں ویکھنا پیندا، گاہک وی اودھروں راہ چ پھڑ لیندے نیں۔ کیہڑا کوئی تہاڈا میچ ہون ڈیا ایتھے؟ نئیں نئیں جی جناب، میچ ای اک حساب دا پے گیا اے۔ جیہڑے دانے آؤندے راہ چ پھڑی آؤندے نیں، اسیں تے فیر پریشان ہو گئے آں ایس گل توں، اسیں وی ہن پھڑی جانے آں پئے۔ بری گل اے ویسے، بری گل۔ ایس طرح نئیں ہونا چاہیدا۔ محلے داری تے انج ہونا نئیں چاہیدا۔ جی جی، تے کی لے رہے او پہیائی؟ ایہہ 240 روپے اے۔ 200 تے کانڈ کنی؟ 2 کلو۔ ویری گڈ یار۔ اچھا، کم شم ٹھیک اے؟ شکر مالک دا، اللہ دی تقدیر اے۔ ہن بل شل بڑے مہنگے ہو گئے نیں۔ کنا کو بل ہوندا؟ بل 70,000، 80,000، لکھ۔ سولر نئیں لواندے تسیں؟ سولر واسطے کوئی 22-24 لکھ چاہیدا اے۔ اچھا۔ نئیں، سستے وی سولر ہے نیں۔ اوہ اوہنے نال کم نئیں چلدا اے فیر۔ اچھا، اچھا۔ تھوڑے پیسے لا کے نا، کوئی 14 لکھ فیر کم نئیں چلدا۔ فیر 14 لکھ نال کجھ وی نئیں ہوندا۔ نئیں، اوہدے نال کی ہونا؟ ہاں۔ اینے پیسے کول کوئی نئیں تے ہن سولر لوانا نا۔ آہو، اوہ بندہ کدھر آ؟ فکر ہوئی او۔ مہربانی۔ توں کھلو ایتھے، 1 منٹ کھلو۔ او گل ای یار تیرے گھر ہر توڑا توں لائی اوہناں بھائی، یار، گل کرن والی۔ او یار، پہلاں ایہنے پیسے، توں کلا ای توڑے لئی جانا سارے۔ یار، میرے والے یار۔ او ساڈا گاہک۔ نہ، نہ، تیرا گاہک تاں توں راہ گاہک ساڈے پھڑی یار، تیرا پھڑ لے تے آہر آ گئی اے۔ یار بھرا، انج نہ کریا کر یار، توں ایویں کیہڑی گل؟ بھاجی، تے ویکھو کنے ہو گئے جے؟ 21 کلو 620 گرام ہو گئے نیں، پیپے کڈھ بھاویں پونڈیا۔ نہ، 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 نہ۔ کوئی کاٹے دی آدمی، ہاں جی، پرچی دینے آں، لو جی، پرچی دے دینے آں۔ پرچی؟ ہاں جی۔ اوہدا ناں تاں دسیں تے فیر ایہنوں۔ ایہہ پرچی دین لگے اسیں، بعد چوں اوہنے آکھیا پرچی لینی آ، ویکھو۔ نئیں، اوہنوں کہہ ہاں اپنا ناں دس۔ اوہ ناں دسن لگا اپنا۔ کیہڑا اوہنے؟ اوہ شہر گونگا۔ کی ہو گیا بھائی؟ مینوں نئیں پتا، میرا پیو میرے کول آؤندا رہیا، دادا میرے کول آؤندا رہیا۔ گل سن لے۔ ساریاں ایہہ تہاڈے وولٹ نیں ساڈے کول۔ تہاڈے وولٹ گھٹ آ رہے نیں۔ نئیں، وولٹ پورے آن ڈئے نیں ساڈے۔ ویکھ، دانے پی لگے آں، توں ٹینشن نہ لے، گاہک نئیں جاندا۔ دن کھول بھائی آ منڈے نوں۔ بھرا پیپے بھر یار۔ کمال کرنا یار توں۔ اوئے ایدھر آ۔ جا اپنی دکان تے۔ اوئے۔ دکاناں تے کوئی دانے پھڑی آؤنا۔ ایدھر آ، ایدھر آ۔ ایہہ ویکھیا؟ کی ہویا کی؟ اورے تے ویکھیا نا، ایہدے کم ویکھے نئیں؟ اورے تے آؤ، کی ہویا؟ نئیں، اورے کی آؤنا یار، میری گل سن، میں گاہک جو ساڈے لان ڈیا، ایہدا کی کم بندا تے راہ چ پھڑے؟ نئیں، ہے تے بری گل اے، اس طرح نئیں کرنا چاہیدا۔ بھاجی، اگے گاہک آیا نا تے اتھوں ایہنے راہ چ پھڑ لیا۔ میں ایہنوں آکھیا بئی گاہک ساڈا اے، ابا وی ساڈے کول آؤندا رہیا، دادا وی ساڈے کول آؤندا رہیا۔ ساڈی 1960 دی چکی اے، پرانے بندے آں، توں نویں چکی لا کے راہ چ گاہک پھڑی آؤنا۔ یار، اس گاہک کولوں قسم چکوا لے، یقین کر، ایہنوں کہنے تے ایہہ قسم چکوائے۔ بھاجی، قسماں دے۔ تے ساڈے ایتھے گاہک پکا پھڑ لیندا اے۔ اوتھے بہندے نئیں کرسی تے، اٹھ اٹھ کے باہر گاہک ویہندا، باہر گاہک ویہندا، گھڑی مڑی، گھڑی مڑی، جیہڑا گاہک اوہنوں وی پھڑ ایہہ گاہک ساڈے کول جنی واری وی آیا، ایہنے کدی زبان نئیں ہلائی یار، ساڈے کول دانے پیا آندا اوہ۔ اوہ نئیں، اوہ ہے ای اندھے گونگے تے اوہنے زبان کی ہلانی؟ تے میں تے ایہو ای کہن ڈیا کہ ساڈے سامنے کدی زبان نئیں اوہنے کھولی۔ اوہنے ہن وی نئیں کھولی، ہن وی اوہنے اشارے نال دسیا مینوں پرچی بنا دے۔ اوہنے کیہڑی زبان کھولی ہن؟ آہو، جدوں ہے ای گونگا، اوہنے کیہڑا گونگا بولیا، اوہنے زبان کی ہلانی اے؟ اوہ اشارے نئیں دس سکدا انج انج۔ ہاں، ایہدے کول پچھ لے۔ ایتھے بہانی اے، ایتھے بہانا، ایتھے بہانا۔ آ، ایدھر آ۔ نہ، نہ، آہندا میں ایتھے، اماں نے وی ایتھے دسیا، ابے وی ایتھے دسیا۔ سنی ہن۔ اوہنے کہیا اماں وی دسیا، ابے وی دسیا۔ کہندا موٹے کولوں نئیں۔ آہ، تے توں موٹا ایں۔ اوہ خیر کو موٹے کول بہانا، اوہنے کہیا موٹے کول بہانا۔ کیا بات اے۔ اوہ کہندا اوہ ویکھ، اودھر جانا۔ اودھر نئیں جانا۔ آہندا ایتھوں بہانا۔ اوہ میری انگلی ویکھ، اوہدی انگلی ویکھ کدھر جاندی اے۔ او یار، اوہ کہندا ایہہ بندہ ای نئیں صحیح۔ اوئے، گونگا کہن ڈیا ایتھوں بہانا مینوں۔ یار، اوہدا اشارہ تے سمجھ۔ اشارہ سمجھیا، ایتھوں بہانا نا۔ آہندا ایتھوں بہانا، ایتھوں بہانا۔ او یار، رولا نہ پاؤ، میری گل سن۔ او ٹھیک اے، ٹھیک اے، توں ایتھوں بہانا نا۔ ہاں۔ ایتھوں ای پین گے تے دانے پین گے ایتھے۔ چلو یار، موج اے بھائی، اسی ایہناں نوں کی کہنا۔ توں یار ایہہ توڑا کیوں چک کے پیا کھانا ساڈا؟ ہیلو بھاجی، ایہہ کی گل ہوئی؟ اینج نہ ہوندا۔ یار، توں دانے پی آ، تینوں کی اے؟ او یار، دانے توں ساڈے چک کے لئی جائے۔ ایہہ کیہدے نیں دانے، ہے کیہدے نیں؟ کیہنے پھڑیا؟ ہتھ کیہدا پہلاں پیا؟ ہتھ میرا بھائی پہلاں پیا۔ یار، ایہہ جھوٹ بولدا پیا، گل صرف میں اپنے موڈھے تے چاڑھ لیا۔ جس موڈھے تے اوہنے چکے نیں نا، صرف اوہ سائیڈ تے آیا سی۔ اوہ جاندے ای میں انج پھڑیا، یقین کر کے جانے نے دھکے نال اپنے موڈھے تے رکھ لیا۔ ایہہ کوئی گل تے نئیں، اجے اللہ نے جان دتی اے تے ایہدا ناجائز فائدہ تے نہ چکے۔ نئیں، نئیں، اوہ گل غلط اے۔ جے میں لڑیا، میں تے آپ ای توڑا پے موڈھے میری رہے۔ ایہدے کول۔ ٹھیک اے، اوکے۔ اوہ کہندا ایہہ اینا اینا پلیت بندہ اے۔ تے اوہ کہن ڈیا کہ، آہو۔ ہاں، اوہ کہندا پیسے وی نئیں دیندے سانوں واپس بقایا۔ نئیں، نئیں بھاجی، ایہہ نہ گل کرو۔ اوہ آہندا ایہناں پیسے دینے نیں، ایتھوں ای دانے پیانے نیں۔ نئیں، کی؟ آہو۔ ابا وی ایتھوں ای پیانے یار، ایویں رولا پائی جانا۔ اوئے اللہ دے او بندے آ، گل نئیں سمجھ رہیا۔ اوہ کہہ رہیا اے، ہاں۔ اوہ کہہ رہیا، ایتھے ابا میرا ایتھوں دانے پیاندا، میں وی ایتھوں ای پیانا۔ اماں وی مینوں ایتھے بھیجیا۔ خوبیا، غلط گل نہ کر۔ اسی وی ایہہ نئیں گل جیہڑی اوہ گل۔ بہن والی گل نئیں، میری گل سن بھا، گل اے وی اوہدا اشارہ سمجھ۔ میں سمجھ کہہ رہیا بھلا؟ اوہ ایہہ کہہ رہیا۔ ابا اپنا۔ ایہہ کہہ رہیا۔ اوہ کہندا انج۔ اوہ نئیں، نئیں، میں گل کر دتی اے کہ ایہہ پین گے، ہور نئیں۔ کون پین گے؟ جی منصف بھائی یار، چلو بھائی، ٹھیک اے۔ پینے نیں، ٹھیک اے کہ نئیں؟ چلو ٹھیک اے بھائی، ایہنے پینا تے ایہہ پی لوے، سانوں ایہدے نال کی اے؟ چل، رب راکھا فیر۔ یار، آہ کیہڑا توڑا توں چک کے لئی جانا؟ ساڈی دکان توں، ساڈی دکان ہووے تے ساڈی توں توڑا۔ یار، میری گل سن، دانے کیہنے پینے نیں؟ اوہ پینے نیں۔ ہاں جی۔ ایہہ پی دتے نیں نا؟ ایہہ پی دتے نیں۔ ایہہ پیسے دینے نیں، ایہہ مالکاں نوں واپس دینا جنہاں دا آٹا اے۔ تے جا پیا دے۔ نئیں یار، ایہہ تے بدمعاشی ہوئی نا تیری۔ کیہڑی بدمعاشی؟ یار، ایہہ نہ گل۔ یار، اس طرح اوہناں دی دکان چوں توڑے تے نہ چک، ایدھر رکھ، تھلے، تھلے رکھ توڑا۔ توڑا تھلے رکھ۔ میں صرف تیرے کہن تے لگا ای رکھن۔ ایتھے رکھ۔ بہہ یار ایتھے۔ چلو ٹھیک اے بھائی۔ کم واہوا چلدا تہاڈا؟ شکر اے مالک دا۔ نئیں، نئیں، آہ کم تے واہوا پیا۔ برابر تے دکاناں کھل جاندیاں نیں ساڈی۔ ایتھے کنیاں کو دکاناں نیں خالی آ نال مارکیٹ جیہڑی، ایہدیاں کنیاں دکاناں نیں؟ ایہہ ہن کو دو چار خالی۔ چار کو ہے نیں؟ ہاں جی۔ اوئے آ، او ویکھو۔ آ بھائی نال کتھے لئی جاندے او؟ ہاں، ہاں۔ بھائی نے کتھے لئی جاندے؟ ساڈی دکان تے، تہاڈی دکان چ کوئی شے چک کے لیاؤندے آں؟ بھائی، کدی ایہناں دی دکان چ نئیں وڑے، نہ شے لین گئے آں اسی۔ او یار، جان دے۔ جان دے کی آ، اوہدی کوئی لوڑ ای تے لائی آ توں۔ ایہہ نئیں گل۔ اوئے، اسی کوئی چک کے تے نہ کھاڑ ساڈیاں شیواں۔ او بہہ یار، ایتھے بہہ، تھلے بہہ۔ ہاں۔ گل سنو۔ کدی کوئی شے چکن ڈیا تہاڈی، کدی کوئی۔ بھا جی، بدمعاشی اے۔ بدمعاشی کاہدی اے؟ اوہ وی شریف آدمی نیں۔ آٹے دی چکی، اوہ کدوں کوئی کلاشنکوفاں لے کے بیٹھے۔ بھا جی، اوہنوں آٹے دی چکی سمجھ کے وی نال اوہ۔ کنے وجے کھولدے او صبح دکان؟ صبح نماز پڑھدے آں، سارے دکاناں کھول لینے۔ اچھا جی۔ ہاں جی۔ تسیں وی؟ ہاں جی۔ نیک بندے لگدے او، نماز وی پڑھدے او، چلو محنت مزدوری وی کردے او۔ تے شام نوں بند کنے وجے کردے او؟ ایہہ کدی 11، 12 وج جاندے جے، جدوں ایہنے بند کرنی اودوں ای میں کرنی۔ تہاڈا مقابلہ لگا اے آپس وچ؟ ہاں جی۔ ایہہ کردے نیں بھا جی 11 وجے بند، اللہ معاف کرے، اینے لالچی بندے نیں، توبہ کرنی چاہیدی اے۔ ساڈے کول نئیں اینا ٹائم بیٹھا جاندا۔ اسیں بڑا وی لیٹ ہوئیے نا، 1:30 توں 2 وجے اسیں چکی بند کر دتی رات۔ ہاں۔ بڑی گل اے یار، ہیں۔ ایہدا مطلب مقابلہ تہاڈا۔ ہاں جی، بالکل بھا جی۔ ایہہ کرائے تے رہن ڈئے او دکاناں چ؟ جی، ساڈے والی وی کرائے تے اے تے کرائے تے ایہہ وی نا۔ آ تے دوواں دکاناں دا مالک اک اے کہ علیحدہ علیحدہ؟ اک ای اے جی، اک ای اے۔ مالک نوں تے بلاؤ ذرا۔ کیوں، اوہنوں کی کہنا؟ ذرا ویسے میں اوہنوں پچھنا۔ نئیں تے ویسے کیوں پچھنا بھائی؟ کم اے یار اوہدے نال، بلانا ذرا۔ ویسے اوہدے نال صلاح بات کرنی اے۔ اوہنوں بلا کے کدی توں ایہہ دکان خالی کرا دیویں نا تے واہوا میں آؤن لگے جے۔ بے فکر ہو جاؤ تسیں، بہہ جاؤ، بہہ جاؤ تسیں، کوئی نئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال جے بھائی جان، ٹھیک او؟ جناب شیخ صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ تسیں سناؤ؟ کرایہ پہنچ گیا سی جے؟ کرایہ یار تسیں بڑا لیٹ کر چھڈیا، تہانوں آکھیا پہلی دی پہلی گھلیا کرو، فیر پنج، چھ، ست کر چھڈدے، تسیں خیال کریا کرو۔ شیخ صاحب، کوئی نئیں وے، اوہ کنا کرایہ لیندے او ایہدا؟ کیہدا بھائی؟ ایہناں دکان دا، ایہدا تے اوہدا۔ او ایہناں کول کرایہ کی لینا، اپنے بندے نیں، 10-10 ہزار روپیہ لئی دا ایہناں کول بھا جی، 15-15 ہزار، 16-16 ہزار باہر چلدا، ایہہ اپنے نیں، ایہناں نوں آکھیا چلو کوئی گل نئیں۔ نالے بڑے پرانے بیٹھے نیں۔ ہاں جی، وڈا پن اے جی، ایہہ وڈا پن اے جی ایہناں دا۔ ایہہ جی ماشاءاللہ جوان ہو گئے نیں، ایہناں دے دادے پڑدادیاں نوں اسیں کرائے دتے نیں جی۔ ہاں جی۔ دیکھو، لیٹ کرنا یا ضد بازی کوئی چنگی گل تے نئیں نا۔ نئیں، نئیں بھائی، ایہہ بات ضد بازی کرنی نئیں چاہیدی، جو نصیباں دا اوہی لبھنا نا۔ اس طرح ای اے۔ ہے کہ نئیں؟ اس طرح ای اے جی۔ تے جے تہانوں کرایہ ودھ مل جے؟ بھا جی، کیہڑے مالک نوں کرایہ ودھ نظر آندا اے تے چھڈدا اے؟ اوئے ایہو تے ودھاؤندے نیں نا بھائی، سال بعد ودھاؤندے نیں۔ سال بعد 1000 روپیہ ودھا لیندے نیں۔ 10% ایہناں دا سال بعد ودھدا، کوئی گل نئیں۔ اچھا، اچھا۔ چلو، تہانوں 20,000 ایہدا تے 20 اوہدا، 40,000 روپیہ کرایہ دیاں گے۔ دوواں دکاناں دا؟ ہاں جی۔ او نئیں، ایڈا ایہناں نوں چھٹی کراؤ۔ کوئی گل نئیں سر، تسیں آرڈر لاؤ بس۔ 20-20 ہزار روپیہ دوواں دکاناں دا دیاں گا میں، چکی آپ کم کر۔ کناں نوں بھائی، کی گل اے؟ بھا جی، کوئی گل نئیں، ساڈا 10-10 ہزار کرایہ تے 20-20 ہزار۔ کڈھو باہر ایہناں نوں۔ ہیلو۔ ہیلو، او ہوش کرو بھائی۔ میری دکان مالک میں واں۔ او شیخ صاحب، تسیں مالک او، اسیں سالاں سال ہو گئے نیں ایتھے بیٹھے۔ کوئی گل نئیں یار، اپنی دکاناں خالی کرو، چلو نکلو۔ او یار، شیخ صاحب، یار، اسیں بھرا واں آپس چ۔ کون؟ اوہ پچھے کری جاندا، میرے کول پیا آندا، اوہدیاں بدخواہیاں کردے اک دوجے دی، اج تسیں بھرا ہو گئے او۔ او بھا، چلو جی، چلو، چلو۔ او یار، ساڈے اپنی گل اے، اوہ میرا بھرا اے، اوہ بھرا اے۔ سر، گل پتہ کی اے؟ میں ایہناں دوواں توں بڑی دیر دا تنگ آں۔ مینوں تاں کوئی اچھا گاہک نئیں سی لبھدا پیا۔ تہاڈی تنگی دی وجہ توں میں 40 کہیا سی نا، میں 50,000 کرایہ۔ بھائی، کیا بات اے، کی کر او، کوئی عقل کر روڈیا، اوئے روڈیا، کوئی عقل کر۔ ساڈا بچے نال رزق لگا بھا جی، ویکھو۔ میں چکیاں دا کم کرنا بھا جی، میں ایہو ای نا جی آٹے دیاں چکیاں۔ بھا جی، ہور کتے کر لو، تہاڈی میں، ساڈے بچے نال رزق لگا۔ میں ہر پنڈ چ نا چکیاں لا رہیا، چار چار، تن تن۔ بھائی دسو کھانا پینا کی؟ آؤ تسیں میرے ڈیرے تے آؤ نا۔ نئیں، کھانے آں پہلے۔ اسیں بھائی نوں آپ کھوانے آں روٹی۔ چلو، چلو یار، نکلو باہر، خالی۔ یار بھائی نے تہاڈی لالچ چنگی گل نئیں اے۔ یار، اینا کرایہ ایہنے کتھوں دینا جے؟ تسیں کدی نہ کدی ٹائم نال کرایہ دتا، نالے گلاں سناندے او جی، اوتھے انج، اوتھے انج، مینوں پتہ چلا 50,000 لا تے نکلو باہر، چلو۔ بھا جی، ایہنے کرایہ کوئی نئیں دینا یار، اینا خجل کرنا جے۔ ایہہ خالی کراؤ بھائی، میرے نال سٹام کرو۔ ٹھیک اے۔ او سٹام توں کر کے وی خجل کر۔ کوئی گل نئیں یار، مینوں منظور اے، نکلو باہر۔ روپیہ 5 لکھ ایڈوانس دے دیاں گے تہانوں۔ او بھا جی۔ کیا بات، چلو۔ یار شیخ، تہاڈی مہربانی اے یار۔ چلو، چلو، دکاناں نہ خالی کرا۔ اٹھ پے، اٹھ پے، مینوں نئیں وارا۔ تیری مہربانی یار۔ آ گنجیا، تیرا ککھ نئیں رہنا تیرا۔ او تینوں کرک پے جانی آ۔ کوئی گل نئیں بھا جی۔ آ مالکا، تینوں۔